سونیا زندگی دی اندر دکھ تے سکھ اے زندگی دا حصہ ہے. اے نہ سمجھیا کر پتہ نہیں دکھ ساڈے لئی رہ گئے نے, پتہ نہیں بیماریاں ساڈے لئی رہ گئیاں نے, پتہ نہیں مصیبتاں ساڈے لئی رہ گئیاں نے. اوے آ میں تینوں اپنے مرشد پاک والے لے چلا یار. میں تواڈے کولوں پوچھنا چاہنا اور دسنا میرے پیغمبر تے کیڑا او دکھ جڑا نہیں آیا, اور میرے پیغمبر تے کیڑا او غم جڑا نہیں آیا. اور میرے پیغمبر نے قدم قدم تے صبر کر کے بخایا ہے, میرے پیغمبر نے قدم قدم تے صبر کر کے دکھایا ہے. آ میں تیرے سامنے کا حدیث رکھنی چاہنا وا. میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے کول چند صحابہ بیٹھے نے. حضور کولوں سوال کیتا کہ سونیا اے تے دسو نا دنیا دے اندر سب نالوں زیادہ مصیبتاں کنا لوکاں تے آندیاں نے, دکھ کنا لوکاں تے آندے نے, سونیا دسو نا. تے نبی پاک فرماندے نے فرمایا دنیا دے اندر سب نالوں زیادہ مصیبتاں تے دکھ انبیاء تے آیا کردے نے, انبیاء تے دکھ آندے نے. اور سونیا نبی پاک نو پوچھیا گیا سونیا پھر کنا لوکاں تے آندے نے, تے نبی پاک فرماندے نے اس کے بعد جیویں جیویں کو ایمان وچ زیادہ ہوئے گا اوویں اوویں اودے تے دکھ زیادہ آن گے, اوویں اوویں اودے تے مصیبتاں زیادہ آن گیاں, اوویں اوویں اودے تے پریشانیاں زیادہ آن گیاں. کیونکہ میرا رحمان آزماندا وی تے ہے وی نا اپنے بندیاں نو. فرمایا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین. میرا رحمان کدی کسے طریقے نال ازما لیتا ہے, کدی کسے انداز نال ازما لیتا ہے.